يكبركم الله. خالق جلال نے فرمایا اے محبوبہ اے کائنات والیاں نو دس دے اگر میرے نال پیار کرنا چاہندے نے اگر میرے نال محبت کرنا چاہندے نے اگر میرا قرب حاصل کرنا چاہندے نے پھر اینا اپنے غلاماں نو دس دے یا اللہ غلاماں نو دسنا کی ہے رب العالمین نے فرمایا فتبعونی احببکم اللہ سبحان اللہ فرمایا حبیب تیرے در دی گدائی کر لین تیرے در دی نوکری کر لین جب تیرے در دی نوکری کرن گے جب تیری غلامی دا پٹھا گلے وچ پا لون گے پھر محبوبہ انہاں نو میں اپنا محبوب بنا لواں گا سبحان اللہ اللہ محبوب بنا لوے گا کدوں جدو کائنات نو چھڑ کے ہر ایک چیز تو بج کے رسول اللہ دے در دی غلامی کیتی جائے پھر اللہ محبوب بنا لوے گا آؤ عزیزان گرامی قدر آج دیکھو مسلمان ہو آج مسلمان اگر تیرے اندر عشق مصطفیٰ موجود ہے سلام کر اپنی ماں ماں ہو جنہیں محمد عربی دیا لوریاں دے کے تینوں پالیا بابا فرید گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے وچ آپ دی والدہ دی بارگاہ دے وچ مائی پینڈ دیاں عورتاں آ گئیاں اوناں آن کے کہ اما دس سانو سمجھ نہیں آئی پتر تے ساڈے وی نے پتر تیرا وی ہے لیکن تیرا پتر فرید جدویں بولدا ہے یا قرآن پڑھدا ہے یا مصطفیٰ دا فرمان پڑھدا ہے اے فرید دی ماں سانو دس تے سہی ساڈے پتر جدو بولدے نے گالا کردے نے فرید دی ماں کولو سوال کیتا عورتاں نے فرید دی ماں نے کیا غور دے نال سنو پتر میرا وی ہے پتر تواڈے وی نے لیکن فرق کتنا میں کہ میں اپنے بیٹے نو جدو وی دودھ پلایا ہے مصطفیٰ دا فرمان پڑھ کے پلایا ہے جدو وی فرید نو سلایا ہے محبوب دا قرآن پڑھ کے سلایا سبحان اللہ یار جدو بچے نو قرآن پڑھ کے سلایا جائے درود دی لوری دے کے سلایا جائے پھر تیرے رنگا غیرت مند بیٹا پیدا ہوں پھر غیرت والا پیدا ہوں دائے پھر رسول اللہ دی نموس دے کوئی دنیا دا کتا پونکے پھر تیری شکل وچ پھر ممتاز حسین قادری دی شکل وچ آگے دنیا دے کمینے دے سینے نو چھلی کر کے دستا ہے کہ اگ دنیا والے سن لو محمد عربی دے نوکر مرے نہیں آج بھی او خالد بن والید دے غلام زندہ نے آج بھی علی المرتضیٰ دے نوکر زندہ نے پھر فیض آباد دی دردی دے بابا جدو گیا بابے نے اتھے نارا لا کے دسیا لوگوں خیال کریا جے محمد عربی دے نوکر مرے نہیں فیض آباد دی دردی دے بیٹھ کے ٹھنڈیاں ہواواں دے وچ بیٹھ کے بابا سانو نارا دے گیا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک جدو بندہ دین دے نال مخلص ہو جائے پھر مالک کنڈ نہیں لگن دیندے بولیا جی پھر مالک کنڈ نہیں نہیں ہلے پوری آواز نہیں آئی سارے بولو مالک کنڈ لگن نہیں دیندے پھر دنیا داراں نو دس دیندے نے ایک معذور بابا دنیا تو جاوے دین دی خدمت کردا کردا کروڑاں دی عوام جنازے تے آن کے مالک دس دیندے نے جڑا دین دے نال مخلص ہو جاندا ہے جڑا اپنی زندگی دے اندر ساڈے ناں تو اپنی جان قربان کر دیندا ہے پھر جدو مرے گا گنبد خضرا دا مکی اوندی کنڈ لگن دےوے گا کانڈ نہیں لگن دے گا بشرطے جڑا دین دے نال مخلص ہوے گا اگر دین دے نال وفاداری کیتی ہوے پھر بابا ایک شیر پڑھدا ہوندا سی لیکن کسی نے غور نہیں کیتا آپاں کہنے آ انہیں جانا انہیں ماننا یہ پڑھنے آ
انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا لیکن بابا اینج نہیں پڑھدا تینوں تے مینوں رسول اللہ نظر نہیں آندے بابا اے نہیں پڑھدا سی انہیں جانا بابا اے نہیں بابا دا سی انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا تینوں تے مینوں نظر نہیں آندے لیکن بابا مصطفیٰ دا چہرہ ویکھ کے غلاماں نوں کہندا سی غلاموں انہیں جانا انہیں مانا نہ رکھا گیا لاؤ ایک نعرہ انہیں جانا انہیں مانا انہیں جانا اے انہیں جانا اے انہیں جانا سارے مل کے او صاحب تسی اگے تھے نعرہ لاؤ گے بابے دی روح قبر دے وچ خوش ہوے گی اج سارے مل کے لاؤ انہیں جانا انہیں جانا اے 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 انہیں جانا ارے بس انہیں جانا ارے انہیں جانا ارے انہیں جانا ارے بس انہیں جانا ارے انہیں جانا ارے انہیں جانا ارے انہیں جانا ارے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اینج نعرہ لاؤ لبئی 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 یا رسول اللہ لبئی لبئی یا رسول اللہ لبئی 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 یا